اپنے گھرانوں قبرستان نہ بناؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لا تجعلوا بیوتکم مقابرا ان الشیطان ینفر من البیت الذی تقرأ فی سورۃ البقرہ۔ فرمایا اپنے گھرانوں قبرستان نہ بناؤ، اس گھر دے وچوں شیطان نس جاندا ہے جس گھر دے اندر سورۃ بقرہ دی تلاوت کیتی جاندی۔ اور راج راج مکھ تکاں کدے بھی نہ کھولاں اکھاں، مک جان سا پر مکے آنا خواب ہووے، کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے۔ وانس تیری عظمت شان دے کیا کہنے، تم میرے نبی نو وضو کرواندا رہے ہیں۔ انس تیرے مقام دے کیا کہنے، تو میرے نبی نو دباندا رہا ہوئے گا۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ جس دور پہ دنیا تھی نازاں، اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ او منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، ہو جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ اغیار کا جادو چل بھی گیا، ہم ایک تماشا بن بھی گئے۔ اور آپس میں تو لڑنا یاد رہا، دشمن کو مٹانا بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی یکتائی، وحدانیت الوہیت ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید، کل کائنات دا خالق مالک رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس ہو، اللہ و بالا واسطے ہیں۔ اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو، اللہ و بالا واسطے ہے۔ اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ حضرات گرامی قدر، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو سارے انو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو دنیا دی بھیڑ چوں نکال کے تے اپنے گھر مسجد اندر جمع فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو سارے انو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ اور سب تو بڑی خوش قسمتی اور سعادت مندی دی بات اے وے کہ مال کے کائنات نے ساڑی سارے دی رہنمائی واسطے قرآن جیسی عظیم کتاب نو نازل فرمایا۔ محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں،
اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت جناب سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی سیرت، آپ دی شان اور آپ دے مقام دے حوالے نال چند باتاں تساں احباب میں گوش گزار کیتیاں جان گی۔ میرے پیاریو، بڑے اعزاز دی بات ہے کہ کسی انسان نو کسی اچھے انسان دی صحبت میسر آ جائے۔ میں بڑے ایسے لوگاں نو جاننا جڑے آندے نے جی میں حضرت یزدانی شہید دی معیت اندر رہا اور میں انہاں دیاں جتیاں سدیاں کردا رہا، اور بہت سارے ایسے لوگ نے جڑے آندے نے جی اسی حضرت حافظ محمد گوندلوی شیخ الحدیث گجراں والے اسی انہاں دی بڑی خدمت کیتی ہے، سانو انہاں دی رفاقت اور انہاں دی صحبت میسر آئی۔ اور کچھ لوگ آندے نے جی اسی علامہ احسان لاہی ظہیر شہید رحمہ اللہ دے نال رہے ہیں اور سانو انہاں دا ساتھ نصیب ہویا ہے، یعنی وہ انہاں باتاں نو اپنے واسطے بطور اعزاز سمجھدے نے۔ اس بات چ کوئی شک نہیں کہ یہ بھی بڑی شان ہے، لیکن انہاں لوگاں دی عظمت، انہاں لوگاں دی شان اور انہاں لوگاں دے مقام دے کیا کہنے جنہاں نو صحبت بھی میسر آئی ہے تے آمینہ دے در یتیم محمد دی میسر آئی صلی اللہ علیہ وسلم۔ تو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ او عظیم صحابی نے کہ جنہاں نے اپنے شب و روز، اپنے لیل و نہار گزارے نے تے نبی پاک دی معیت چ گزارے نے، نبی دی صحبت چ گزارے نے، نبی پاک علیہ السلام دی رفاقت پاکے چ گزارے نے۔ آپ دا نام انس ہے اور آپ دی کنیت ابو حمزہ ہے اور آپ دا لقب خاتم النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نسبتاً انصاری صحابی نے، اور آپ دی والدہ محترمہ دا نام ام سلیم ہے اور آپ دے والد محترم دا نام مالک ہے۔ تو میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی مصروفیت، آپ دا مشغلہ ایک ہوئی مشغلہ ہے کہ انہاں نے نبی پاک علیہ السلام دے نال رہے نے اور آپ علیہ السلام دی خدمت کیتی ہے، نبی پاک دی تابع داری کیتی ہے، نبی پاک دی فرما برداری کیتی ہے، نبی پاک دی حوبداری کیتی ہے۔ آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو میرے پیاریو، اونا لوگاں دی عظمت تے عزت تے کیا کہنے جنہاں نے اپنا تن من دن لٹا چھڑے ہے قرآن واسطے، نبی واسطے، نبی دی حدیث واسطے، اونا لوگاں دی عظمت اور شان دے کیا کہنے نے۔ آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونے ہو اپنی زبان نبوت چوں اعلان کر دیو، جی جی رب جلیل کی اعلانے آوازم دیے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ ترجمہ سنے آجے قرآن دی آیت، اللہ فرمان دے نے لوگاں وچوں کچھ لوگ انج دے وی نے جڑے اپنے آپ نو فروخت کر دیندے نے، اپنے آپ نو بیچ دیندے نے، اپنا تن من دن اللہ او دے رسول تو فدا تے قربان کر دیندے نے، اللہ دی رضا حاصل کرن واسطے اپنے آپ نو کھپا دیندے نے۔ فرمایا اللہ پاک دا اعلان ہے واللہ رؤوف بالعباد، فرمایا اللہ ایسے بندیاں نال شفقت کردہ ہے، اللہ ایسے بندیاں دے اتے اپنے فضل تے اپنی رحمت دا میم پا چھڑ دائے۔
میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، گل میں کرنی چاہ رہے ہیں حضرت جناب سیدنا انس بن مالک، میرے نبی دا خادم، میرے نبی دا پیارا، آقا علیہ الصلوۃ والسلام مکے اندروں ہجرت دا ارادہ کر لیا۔ میرے آقا ہجرت کر کے تے مدینہ پاک وچ تشریف لے کے آؤں لگے نے، آواز دیے فرمایا وَقُلْ رَبِّ ادْخِلْنِی مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِی مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَل لِّی مِن لَّدُنْکَ سُلْطَانًا نَصِیرًا وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ اللہ پاک دا قرآن آ گیا ہے، فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو حکم ہو گیا محبوب سونیا کہہ دیو اللہ کولوں دعا کرو اللہ سونیا میں مکہ چھڈن لگا وا، اللہ مینوں اے دے نالوں بہتر جگہ عطا کر دے۔ اللہ پاک نے اپنے نبی دی دعا نو قبول کر کے تے مکہ بھی عطا کیتا ہے، پھر اس تو اللہ پاک نے مدینہ بھی میرے نبی پاک نو عطا کیتا ہے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، گل میں کرنی چاہ رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینہ پاک تشریف لے کے آ گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا استقبال کیتا گیا تے انصاریاں نے بڑی خوشی دا اظہار کیتا ہے کہ کائنات دا امام ساڈے گھراں اندر تشریف لے آیا ہے، ساڈے علاقے مدینے اندر تشریف لے کے آ گئے نے۔ سارے انصاریاں نے اپنی استطاعت دے مطابق میرے نبی نو تحفے پیش کرنے شروع کر دیتے نے، اور جو بھی انہاں دے کول میسر ہے سی، کوئی کپڑے لے کے آ رہے ہیں، کوئی جناب ستو لے کے آ رہا ہے، کوئی گھیو لے کے آ رہا ہے، کوئی جو لے کے آ رہا ہے، جو بھی جدے کولو جتنی بھی ہمت ہے وہ اپنی ہمت اور استطاعت کے مطابق نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تحفے پیش کر رہا ہے، تحائف پیش کر رہا ہے۔ ادھر ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ رشتے اندر میرے نبی دی خالہ جان بھی لگ دیاں نے، ام سلیم آندیاں نے وے انس پیاریا، سارے انصاریاں نے سارے مدینے والیاں نے نبی پاک نو تحفے دیتے، نبی پاک نو تحائف دیتے نے، رہ گئے اساں اپنے نبی نو کوئی تحفہ نہیں پیش کر سکے، اساں اپنے نبی نو کوئی تحائف نہیں دے سکے۔ غربت دا اے عالم ہے کہ ام سلیم دے کر کھان واسطے کوئی چیز بھی میسر نہیں، اتنی غربت دا عالم ہے۔ تے ام سلیم نے دل اندروں آواز آئی ام سلیم انج تے گل نہیں نہ بننی، سارے لوگاں نے تحفے پیش کیتے تے ویکھی تو کتے پیچھے نہ رہ جائے۔ ام سلیم نے انج کر کے اپنے بیٹے انس نو پکڑیا تے انس دے تن دے اوتے کپڑے بھی پورے نہیں، محدثین نے لکھیا ام سلیم نے اپنا دوپٹہ پھاڑیا تے حضرت انس دے جسم پاک دے لٹا دیتا ہے تے ایک ٹکڑا اٹھاریا تے او دے نال تہمت بنا دیتا ہے تے باؤں پکڑیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت پا کے چلے گئیاں، آندیاں نے محبوب سونےو انصاریاں نے تانوں تحفے پیش کیتے، آقا انصاریاں نے تانوں بڑے بڑے تحائف پیش کیتے، اللہ دے پاک نبی جی ماوی تحفہ لے کے آئیاں۔ اور فیصلہ آبادیو لوگ کسے نو گھڑی تے تحفے اندر دے سکدے نے، کوئی لوگ کسے نو کپڑے تے تحفے اندر دے سکدے نے، کوئی کسے نو جوتے تے گفٹ اندر دے سکدا ہے، کوئی کسے نو ٹوپی تے گفٹ اندر دے سکدا ہے، پر کوئی اپنا بچہ کسے نو گفٹ اندر نہیں دیا کردا۔ اے حوصلہ ہے وے تے میری ماں ام سلیم دا یہ حوصلہ ہے، انج
کر کے بیٹے انس نو پکڑیا ہے، نبی پاک علیہ السلام دی خدمت پاک جو پیش کر دیتا ہے، آپ دیاں محبوب سونے ہو میں اپنا اے پتر آقا تواڈی خدمت واسطے وقف کر دینیاں، اللہ دے پاک نبی جی اینو قبول کر لو، اے تواڈی خدمت کریا کرے گا۔ بلکہ حضرت انس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آندے نے لما قدم رسول اللہ المدینہ انا ابن عشرین ومات رسول اللہ انا ابن عشرین۔ حضرت انس آندے نے میں مدینے پاک جدوں نبی پاک علیہ السلام دے کول گھر پہنچیا نا، ادوں آندے نے میری عمر 10 سال دی سی تے 10 سال میں نبی پاک دی خدمت کی تھی، تے جدوں آقا علیہ السلام دنیا تو گئے تے فرماندے نے میری عمر ادوں 20 سال دی سی جدوں میرے نبی دنیا تو تشریف لے گئے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ماں جی ام سلیم آندیاں نے محبوب سونے تواڈی خدمت کریا کرے گا، آقا سونے ہو یہ دے واسطے کوئی دعا فرما دیو۔ میرے نبی پاک نے انس واسطے دعا ماں کیتیاں، آ دعا دے الفاظ سنے آجے تے سینہ ٹھارے آجے۔ میرے آقا علیہ السلام فرمان دینے، آپ فرمان دینے اللہم کسر مالہو اللہم کسر مالہو وولدہو وطل عمرہو وفی روایت وادخلہ الجنہ۔ نبی پاک علیہ السلام نے دعا کی تھی، دعا دے الفاظ کی اللہم کسر مالہو، اے اللہ انس دے مال اندر برکت پا دے، وولدہو، اے اللہ انس دی اولاد اندر برکت پا دے، اللہ سونے انس دی عمر دراز کر دے، تے اللہ سونے انس نو اپنیاں جنتاں دا مہمان بنا لے۔ میرے آقا علیہ السلام نے اے دعا فرمایا۔ میرے محترم پیارے بھائیوں تے میرے عزیز دوستو، ام سلیم نے اپنا بیٹے دا ہاتھ نبی پاک علیہ السلام دے ہاتھ پاکے دے چھڑے ہے تے آپ گھر تشریف لے آیا۔ حضرت انس فرمان دینے میں نبی پاک علیہ السلام دی خدمت معمور ہو گیا۔ نبی پاک علیہ السلام نو جو چاہیدہ ہوندا سی میں پیش کیتا کردا، بلکہ آندے نے نبی پاک علیہ السلام دی میں 10 سال خدمت کیتی ہے تے بچہ ہی سی نا، 10 سال دی عمر کتنی کو عمر ہوندی ہے۔ آندے نے منو نبی پاک نے جدوں کتے کام واسطے کتے بھی بھیجنا تے میرے دوست مل پینے، منو کوئی یار مل پینے تے میں انہاں دے نال کھیڈن لگ پینا، تے او نبی پاک نے جڑا منو کام بھیجیا ہوندا سی او منو بھول جانا۔ آندے نبی پاک علیہ السلام نے میرے پیچھے آنا تے نبی پاک علیہ السلام نے نا انج کر کے میرے کندھے دے اوتے اپنا نبوت والا ہاتھ رکھنا۔ حضرت انس آندے نے میں اس ہاتھ دی ٹھنڈک اور اس ہاتھ دی نرمی ویکھ کے پہچان جاندا سا کہ میرے کندھے تے ہاتھ کوئی عام انسان نے نہیں رکھیا بلکہ جگاں دے پیر محمد نے رکھیا صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام نے ہاتھ رکھنا اور آپ علیہ السلام نے محبت دا اظہار کرنا۔ نبی پاک علیہ السلام نے آکھنا، آپ نے آکھنا انس تینوں فلاں کام واسطے پیجیا سی، پیارے آؤ کام کر کے آیا کہ نہیں آیا؟ یا رسول اللہ مینوں بھول گیا ہے میں کھیڈن لگ پیا ہاں۔ حضرت انس آندے نے نبی پاک نے کدے غصہ نہیں کیتا بلکہ غصہ کرنا تے دور دی بات نبی پاک نے کدے اپنے متھے تے وٹ تک نہیں پایا۔ حضرت انس آندے نے 10 سال پیغمبر دی خدمت پا کے چریا، ما ضربانی ولا شتمانی ولا سبانی وما کان لی اوفن قطن۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے میں 10 سال نبی پاک دی خدمت کی تھی، نبی پاک نے منوں کدے ماریا نہیں، نبی پاک نے منوں کدے گال مندہ کیتا ہی نہیں، بلکہ نبی پاک نے تے منوں کدے اوف بھی نہیں آکھیا، کدے اوف نہیں آکھیا۔ اوف اور فیصلہ باتیا تیرے بھی خادم ہونگے،
تیرے بھی ملازم ہون گے، تیرے بھی نوکر ہون گے۔ اللہ جاندہ ہے اب فرشت میرے سامنے موجود ہے، اخبار دیاں ہیڈ لینا پریاں پیاں نے، سوشل میڈیا پریا پیا ہے، ایک چھوٹی جی بچی ہے او دے کولو چند کپ ڈگ کے ٹوٹ گئے تے او دے نال بڑی بربریت تشدد دا مظاہرہ کیتا جاندا ہے۔ جے کوئی دکان تے چھوٹا بچہ ملازم رکھے ہے، جے او دے کولو کو غلطی ہو جاندی ہے تے کو 20-25 گالاں اونوں کڈ دتیاں جاندیاں نے۔ اوے میرے پیاریو، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے اپنے خادماں نوں معاف کر دیا کرو، اپنے ملازمین تو در گزر کر دیا کرو۔ صحابی رسول آندہ محبوب سونےو کم تافو انل خادم، آقا جی اسی اپنے خادمانو کنی کواری معاف کریے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، اور فیصلہ بدیا نوٹ کرنا حدیث، نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے اوفو انہو کل یوم سبعین مرتن، آپ فرماندے نے اگر تواڈا خادم، تواڈا ملازم، تواڈا نوکر، تواڈا ماتحت اگر ایک دن دے اندر 70 مرتبہ بھی غلطی کرے انہوں معاف کر دیا کرو۔ کنی باری 70 مرتبہ غلطی کرے ایک دن چ تے اسی ایک غلطی نہیں معاف کر دے، غلطی تے دور دی گل ہے کہ کتا ہی نہیں معاف کر دے۔ اور میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کریے تے سمجھے چاہ جاندی ہے بات۔ حضرت انس فرماندے نے کئی بار نبی پاک علیہ السلام کئی بار میرے کو نقصان ہو جانا، آندے نے نبی پاک دا ایک برتن سی جدے نال میں نبی پاک علیہ السلام نو وضو کرایا کردا سا، وانس تیری عظمت شان دے کیا کہنے، تم میرے نبی نو وضو کرواندا رہے انس تیرے مقام دے کیا کہنے، تو میرے نبی نو دباندہ رہا ہوئے گا۔ حضرت انس آندے نے نبی پاک دا برتن سی تے میرے ہاتھوں ڈگ کے ٹوٹ گیا، آندے نے میرے دل چ خیال آیا انس اج تیری خیر نہیں، آندے نے میں تھلے بیٹھا تے میں اس برتن دے ٹکڑے جمع کرنے شروع کر دیتے، اتوں نبی پاک علیہ السلام آ گئے۔ نبی پاک علیہ السلام نے انج کر کے میرے کندھے تے ہاتھ رکھے، حضرت انس آندے نے میں ڈر گیا، آج انس تیری خیر کوئی نہیں، آندے میں پلٹ کے نبی پاک علیہ السلام وال ویکھیا تے میرے آقا علیہ السلام مسکرا رہے سن، آندے نے اس برتن دے ٹوٹن دا پتا نبی دے چہرے دی سلوڑ تو نہیں بلکہ نبی دی مسکراہٹ تو لگ گیا ہے۔ نبی پاک علیہ السلام مسکرا رہے سن، آندے میں سمجھ گیا انس تیرے کولو نقصان ہو گیا ہے۔ او میرے پیاریو، جے رب نے تینوں قادر بنایا ہے، جے رب نے تینوں عہدہ عطا کیتا ہے تے اپنے تو تھلے بندیاں نال بھی نرمی نال پیش آیا کر، کتے انج نہ ہوئے جڑا رب تینوں قدرت عطا کر سکدا ہے اور رب انہاں ملازماں نوں بھی قدرت عطا کر کے تے تینوں ملازم بھی بنا سکدا ہے۔ ہر وقت رب العالمین کو ڈرنا چاہیے، پھر آکھنا پوے گا او سونے جیا آقا جیا مدنی جیا رہبر جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ او سونے جیا آقا جیا رہبر جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، اللہ واللہ ایسا اخلاق پایا ہے، صادق امین سونے لقب پایا ہے، اوے اللہ واللہ ایسا اخلاق پایا ہے، صادق امین سونے لقب پایا ہے، اونا نو بھی آقا سینے نال لایا ہے، جنہ کدے ہس کے جنہ کدے ہس کے بولایا ہی نہیں،
آپ جیسا رب نے بنایا ہی نہیں، اور صفت جیان سب بیان کی دیئے، اور صفت جیان سب بیان کی دیئے، سیوا نبی پاک دی میں 10 سال کی دیئے، پر منو کدے چڑکیا، منو کدے جڑکیا دبایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، بات کتے دور نہ نکل جائے، حضرت انس آندے نے بڑے بڑے نقصان بھی میرے کولو ہو گئے، پر نبی پاک علیہ السلام نے مینوں کدے اوف تک نہیں آکھیا، بلکہ اوے کہہ کے بھی میرے آقا نے کدی نہیں مینوں بلایا۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، ایہو جہا اخلاق، ایہو جہا پیار، ایہو جہا کردار اگر کسے جو نظر آندا ہے تے میرے نبی جو ہی نظر آندا ہے۔ نبی دا کلمہ پڑھنے والے ہو، ایہو جہا اخلاق اپنا لو، ایہو جہا اپنا کردار، ایہو جہا اپنا رویہ اپنا لو۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، نبی پاک علیہ السلام نے حضرت انس واسطے دعا کی تھی، فرماندے نے اللہم کسر مالاؤ، ادھر میرے بل تک آجے دعا سکھ کے لے جایا جے، اللہم کسر مالاؤ و والداؤ، اللہ سونے انس دے مال اندر برکت فرما دے۔ حضرت انس خود فرمایا کر دے سن، نبی پاک علیہ السلام دیاں دعاواں دا مینوں پھل ملیا، آکھیا کر دے سن، آندے ہن ان مالی لکثیر، ان مالی لکثیر، آندے نے مینوں اللہ نے پھر بڑا ہی مال عطا کیتا۔ اوے فیصل آبادیا، اے داستان شروع ہوئی ہے ننگے بدن تو، تے اللہ پاک نے میرے انس نوں مدینے دا جگیردار بنا دیتا ہے۔ اللہ نے نبی دیاں دعاواں دی برکت کر کے میرے انس نوں مدینے دا رئیس بنا دیتا ہے، مدینے دا مالدار آدمی بنا دیتا ہے۔ آندے نے نبی پاک علیہ السلام نے دعا کی تھی، اللہ سونیا انس دے پھلاں باغات اندر پھولاں اندر برکت فرما دے۔ آندے نے نبی پاک علیہ السلام نے دعا کی تھی، آندے نے ان ارضی یثمر فی السنۃ مرتین، ان ارضی یثمر فی السنۃ مرتین۔ حضرت انس آندے نے لوگاں دے باغ ایک سال اندر ایک مرتبہ پھل دیا کر دے سن، پر نبی دی دعا دی برکت کر کے میرا باغ سال چ 2 واری پھل دیندا سی۔ لوکاں دے باغ سال چ 1 واری پھل دیندے سن، مثال دے طور تے کھجور سال چ 1 واری لوکاں دی پکدی سی، تے اللہ میری 2 واری پکا دیندا۔ وجہ نبی پاک علیہ السلام دی دعا، اور دعا کدوں ملی جدوں نبی دی خدمت کی تھی۔ اج بھی موقع موجود ہے اسی رسول اللہ دی حدیث دی خدمت کر لئیے، اللہ ساڈے بیڑے ہی پار کر چھڑے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، تیسری دعا حضرت انس آندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ انس دی اولاد اندر برکت فرما دے۔ آندے نے ان ولدی، ادھر تک کو یار، ان ولدی و ولد ولدی یتعاہدون علی نحو المئۃ الیوم۔ آندے نے اللہ پاک نے مینوں اینی اولاد عطا کی تھی کہ میرے پوتے پوتریاں دوتے دوتریاں پا کے تے تقریباً 100 بچہ بندا سی، جڑا اللہ نے مینوں انس نوں عطا کر دیتا ہے۔ پیچھے نبی دی دعا ہے، نبی پاک علیہ السلام نے دعا کی تھی، اللہ سونیا وَأَطِلْ عُمْرَهُ، اللہ انس دی عمر اندر برکت فرما دے۔ حضرت انس آندے نے نبی پاک علیہ السلام دی دعا دی برکت کر کے اللہ نے مینوں
لمبی عمر عطا کی تھی. مفسرین محدثین نے لکھا ہے کسی نے 120 سال, کسی نے 110 سال, کسی نے 103 سال. اگر کم از کم عمر دا بھی تعین کیتا جائے تے 103 سال عمر اللہ پاک نے حضرت انس نو عطا کیتی ہے. آندے نے نبی دی دعا دی برکت سی کہ میرے وال بھی چٹے نہیں ہوئے, نبی دی دعا دی برکت سی میرے منہ وچوں ایک دند بھی نہیں کریا. نبی پاک علیہ السلام نے دعا کی تھی. آندے نے نبی پاک نے جنیاں بھی دعاواں کیتیاں اللہ پاک نے ساریاں ہی پوریاں کر دیتیاں. ایک دعا رہ گئی, نبی پاک نے فرمایا وَأَدْخِلْهُ الْجَنَّةَ, اللہ سونیا میرے انس نو جنت اندر داخل کر دینا. آندے نے 3 دعاواں میں اپنیاں اکھاں نال پوریاں ہوندیاں ویکھ لیاں نے تے مینوں اے وی یقین ہے کہ اللہ پاک میرے نبی دی اے وی دعا قبول کر کے انس نو جنت دا داخلہ عطا فرما چھڑے گا. وجہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت کی تھی. پیاریو خدمت کی تھی میرے نبی پاک علیہ السلام دی کنے سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ. میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو, انس بہت بڑا عالم ہے, بڑیاں ساریاں حدیثاں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ تو مروی نے. 2286 حدیث حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ تو مروی نے. 180 حدیث بخاری مسلم اندر موجود رہے. میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو, ایک میں نمونہ پڑھ دینا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث جو حضرت انس روایت کر دینے ہیں. واہ انس تو کڈا خوش نصیب ہے, انس تو کڈا مقدراں والا ہے, انس تو کڈے پاگاں والا ہے کہ تو حدیث بیان کرنا ہے تیرا نام نبی دے نام نال جڑ جاندا ہے. انس رضی اللہ تعالی عنہ قال کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم احسن الناس اجود الناس اشجع الناس. حضرت انس آندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ساری کائنات نالوں بہتے حسین سن. پھر کہو سبحان اللہ, سارے بولو بیدار ہو کے بیٹھو ذرا. حضرت انس آندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ساری کائنات تو بہتے حسین تے خوبصورت سن. تے آندے نے اجود الناس, نبی پاک علیہ الصلوۃ والسلام ساری دنیا تو بہتے سخی سن, بہتے سخی سن. میرے آقا علیہ الصلوۃ والسلام نبی پاک علیہ الصلوۃ والسلام عادت ویکھیا جے نبی پاک دی. نبی پاک رانا صاحب نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول اگر کسے بندے نے کوئی چیز بھی منگی ہے نا نبی پاک نے کدی انہوں نہ نہیں کی تھی. کتنی عظیم شخصیت. کسے نے اگر کوئی چیز منگی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک چادر گفٹ آئی. وہ چادر بڑی خوبصورت سی دھاری دار ریڈ کلر دی چادر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے کندھیاں تے رکھی ہے تے لے کے ہجے نہ باہر نکلے ہی نے تے ایک صحابی آ گیا آندا یا رسول اللہ آ چادر مینوں دے دے. ہجے لئی ہے, اندازہ کرنا ذرا اس بات دا, ہجے لئی ہے چادر. یا رسول اللہ چادر مینوں دے دے. نبی پاک صحابہ نے برا محسوس کیتا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج کر کے چادر اتاری تے انہوں دے دی. کیوں؟ نبی پاک دی ڈکشنری اندر نہ ہے ہی نہیں, دے چھڑی. تو صحابہ نے برا بھلا انہوں آکھیا کو خدا دیا بندیا ہجے تے نبی پاک علیہ السلام نے چادر لئی ہوئی سی تے تو پہلو ہی مانگ لئی. انہیں ہائے ہائے نبی دے صحابہ بھی نرالے. انہیں آکھیا یار گل لے وے میں چادر پتہ کیوں منگی, میں نے کوئی ضرورت نہیں سی, میں اس کر کے منگی ہے کہ جدوں میں دنیا تو ٹر جاواں اس چادر اندر مینوں کفن دے دیتا جائے. کڈے عظیم لوگ. کیوں؟ یہ چادر میرے نبی دے جسم نال ٹچ ہو گئی ہے. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, نبی پاک علیہ الصلوۃ والسلام سب تو بہتے سخی نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام سب تو بہتی سخاوت کیتا کر دے. نبی پاک علیہ السلام نے فرمایا, آپ فرماندے نے اگر میرے گھر دے اندر احد پہاڑ جنہ سونا بھی موجود ہوے, آ جڑے گئے نے نا انہاں نوں پتہ ہے احد پہاڑ کتنا وسیع و عریض پہاڑ ہے, تے احد او پہاڑ ہے جدے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ
احد ساڈے نال پیار کردا ہے تے اسی احد دے ذریاں نال پیار کرنے ہاں. اے احد پہاڑ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا, آپ فرماندے نے اگر میرے کولوں احد پہاڑ جنہ سونا بھی ہووے, آقا فرماندے نے میں 3 راتاں نہ گزرن دیاں میں سارے دا سارا اللہ دی راہ تے خرچ کر دیاں. اور فیصل آبادیاں تم ہی دل کھول کے اللہ دے گھراں تے خرچ کریا کر, تم ہی دل کھول کے اللہ دے گھراں نال پیار کریا کر, تم ہی دل کھول کے بڑھ چڑھ کے مسجد اندر اپنا حصہ ڈالیا کر. اے کوئی سوچ کے کہ اللہ دا نبی بھی سخاوت کردا رہیا ہے, نبی دے صحابہ بھی سخاوت کردے رہے نے تے اسی بھی تے انہاں دے ہی منن والے ہاں. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, تیسری بات حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اشجع الناس, نبی پاک علیہ الصلوۃ والسلام لوگاں وچوں ساریاں لوکاں نالوں بہتے بہادر سن, سب نالوں بہتے بہادر سن نبی پاک علیہ الصلوۃ والسلام. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دیاں صفتاں بیان کیتیاں. آندے نے اگر کسی بندے دا پتہ کرنا ہوئے تے بندے نو سب نالوں بہتا یا او دی بیوی جان دی ہے تے یا او دے نوکر تے خادم جان دے, او دے سیکٹری جان دے, جنہاں نالوں رہندا ہے انہاں نو بہتا علم ہوندا ہے بندہ کیویں دا ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات کو پوچھیا گیا تے انہاں بھی نبی پاک دی تعریف کیتی اور بے بائی کیتی. اور نبی دے خادم انس کو پوچھیا گیا تے انہاں بھی نبی پاک دیاں صفتاں ہی بیان کیتیاں. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, حضرت انس آندے نے صحیح مسلم پاک کے چوندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بکثرت قدرے لوگاں نالوں بہتا پسینہ آیا کردا سی. نبی پاک علیہ السلام دے پسینے چوں خوشبو آندی سی, نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پسینے اندروں خوشبو, تواڈے میرے پسینے اندروں بدبو, نفرت تے اذیت. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پسینے اندروں خوشبو آیا کردی سی. نبی پاک علیہ السلام دے چہرے تے جدوں پسینہ ہوندا انج لگدا سی جویں ریشم دے اوتے موتی پئے ہوندے نے, انج نبی پاک علیہ السلام دا چہرہ چمکیا تے دمکیا کردا سی. پھر آکھنا پوے گا او چمکدا مکھڑا تے زلفاں کالیاں, چمکدا مکھڑا تے زلفاں کالیاں, چمکدا مکھڑا تے زلفاں کالیاں, او دس دیاں نے شان ایتا پیاریاں. او چمکدا مکھڑا تے زلفاں کالیاں, دس دیاں نے شان ایتا پیاریاں. اے موسیٰ دی معراج ہوئی تور تے, اے موسیٰ دی معراج ہوئی تور تے, سوہنے نو رب کو لوازاں ماریاں. چمکدا مکھڑا تے زلفاں کالیاں, دس دیاں نے شان ایتا پیاریاں. اوے ویکھ لو کائنات نظراں پھیر کے, اوے ویکھ لو کائنات نظراں پھیر کے, نہیں پایا شان نوری ناریاں. چمکدا مکھڑا تے زلفاں کالیاں, دس دیاں نے شان ایتا پیاریاں. امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس دا معمول چیک کرے آجے نبی پاک علیہ السلام دے صحابی میرے نبی دے خادم دیاں اداواں نو نوٹ کرے آجے تے اپنیاں اداواں اپنے طریقہ کار اپنی زندگی نو بھی انج دا بنان دی کوشش کرے آجے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دا معمول کیے حضرت انس دا معمول ہے کہ قرآن دی تلاوت کثرت دے نال کیتا کر دے سن اللہ سانو بھی قرآن پڑھن دی توفیق دے حضرت انس کثرت دے نال قرآن پڑھیا کردے سن کثرت نال تے جدوں قرآن پورا ہو جاندا تے فرماندے نے اذا ختم القرآن اذا ختم القرآن وجمع اہلہ وولدہ ودعا لہم حضرت انس دا معمول کیے قرآن پڑھیا کردے جدوں قرآن پورا ہو جاندا اپنے بچیاں نو جمع کر دے اپنیاں بیویاں نو جمع کر دے تے مل کے دعا کر دے کتے گھر دے اندر معمول بنا لو نا اللہ جاندے گھر جنت دے گہوارے بن جائے اگر یہ معمول بن جائے آندے نے قرآن پڑھ دے تے پھر معمول کی سی سارے انو کٹھا کر کے تے دعا کر دے کیوں قرآن پڑھن تو بعد جڑی دعا کریے اللہ قبول کر لیندہ ہے حدیث دی تکمیل تے جڑی دعا ہوئے اللہ انہوں بھی قبول کر لیندہ ہے اور گھراں اندر حدیث پڑھیا کرو گھراں اندر قرآن پڑھیا کرو اپنے گھرانو قبرستان نہ بناؤ نبی پاک علیہ السلام نے فرمایا لا تجعلوا بیوتکم مقابرا ان الشیطان ینفر من البیت الذی تقرأ فی سورۃ البقرہ فرمایا اپنے گھرانو قبرستان نہ بناؤ اس گھر دے وچوں شیطان نس جاندا ہے جس گھر دے اندر سورۃ بقرہ دی تلاوت کیتی جاندی او کثرت نال قرآن پڑھیا کرو لڑائیاں مک جان گیاں جھگڑے مک جان گے فتنہ فساد مک جائے گا رب دی رحمت دا نزول ہوئے گا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو حضرت انس دا معمول دس رہیاں دعا کیتا کر دے کچھ دا قرآن پورا ہو جاندا کئیاں بندیاں اللہ جاندا ہے یہی سمجھیا کہ پتہ نہیں قرآن رمضان چی پڑھنا ہے رمضان لنگ جاندہ ہے تے کوئی فکر نہیں کوئی توجہ نہیں اور پیارے ہو پورا سال قرآن دی تلاوت کریا کرو پورا سال قرآن پڑھیا کرو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دا معمول ہے معمول کی ہے حضرت انس قرآن جدو پورا ہو جاندہ گھر والیاں نو کٹھا کر کے بٹھان دے ساڑھے گھر والیاں نو کٹھا ہون دی پتہ نہیں عادت ہے کہ نہیں ٹی وی تے کٹھیاں ہو جاندے نے ٹی وی لگا ہوئے نا تو سارے ایک کمرے چ کٹھے ہو جاندے اے سی لگا ہوئے تو سارے ایک کمرے چ کٹھے ہو جاندے تے جدوں تسی قرآن پڑھو تے پڑھ کے انہاں نو بھی کٹھیاں بایا کرو تاکہ انہاں دی تربیت ہوئے انہاں دی زندگی اندر خیر اور برکت دا نزول ہوئے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو دوسرا معمول حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ محدث آدم ابو ہریرہ نبی پاک علیہ السلام دیاں حدیثاں کثرت نہ روایت کرن والا میرے نبی دا ابو ہریرہ حضرت ابو ہریرہ فرماندے نے آمدے نے میں بڑے لوگاں دیاں نمازاں نو ویکھیا بڑے بڑے لوگاں نو میں نماز پڑھ دیاں ویکھیا پر جڑی اچھی نماز انس پڑھیا کر دے سن کوئی اور اتنی اچھی نماز نہیں سی پڑھیا کرتا کیوں انس میرے نبی دا خادم ہے اگر میرے نبی دی نماز نو ہو بہو کاپی کر دے تے میرے نبی دا خادم انسی کاپی کر دے میرے محترم پیارے بھائیو عزیز دوستو دعا کرو نماز دی محبت نصیب ہو جائے نبی پاک علیہ السلام نے فرمایا اسی دے نماز پڑھنے ہیں تے سوچ اور ساڈا دھیان تے کتے اور ہوندا ہے وجود مسجد جو ہوندا ہے لیکن ذہن سوچ فکر یہ کتے اور ہوندی ہے اور میرے پیارے او نماز انج پڑھیا کرو جی میں بخاری پاک کے چاہتا ہے فرمایا نماز انج پڑھیا کرو انت عبد اللہ کا انکا تراہو فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ نماز انج پڑھیا کر کہ جی میں تو اپنے رب نو ویکھ رہا میں رب نو ویکھ رہا میں اگر تیرے اندر ایویں دی تڑپ پیدا نہ ہو سکے پھر اے خیال کر لیا کر کہ رب مینوں ویکھ رہا
آوے بڑی توجہ نال خضوع خشوع نال انہماک نال غور و فکر نال نماز پڑھیا کرو حضرت انس دا معمول نماز بڑی توجہ نال پڑھیا کر دے سن نماز بڑی للہیت والی نماز بڑی خضوع خشوع والی پڑھیا کر دے سن امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو اگلا معمول سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دا حضرت انس بن مالک جدوں ارادہ کر دے عمرے دا ارادہ یا حج دا ارادہ کر لیندے تے حضرت انس دا معمول سی گھروں جدوں نکل جاندے اے سعادت حاصل کرن واسطے حج واسطے نکل دے یا عمرے واسطے نکل دے جب تک واپس نہیں سن آ جایا کر دے تب تک کوئی دنیاوی گل نہیں سن کیتا کر دے اوے اللہ دا واسطہ دے کے تانوں میں آکھاں گا اللہ جاندا سی مسجد چ بیٹھ کے دنیاوی گلاں کرنیاں شروع کر دینے آ ساڈی عبادت اندر او لذت تے خضوع خشوع نہیں رہ گیا رب دا واسطہ جے اپنے آپ جو دنیا داری کڈ کے تے رب کے کھلو جایا کرو ساری دیہاڑی تو کام کرنا ہے جدوں نماز جا کے کھڑا ہوے تے صرف رب واسطے کھڑا ہویا کر جدوں کی تو نیکی عبادت واسطے نکلے تے رب واسطے نیکی عبادت کریا کر کسی اور نو دے اندر مداخلت دی اجازت نہ دیا کر میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا منن والا میرے نبی دا صحابی نام حضرت انس بن مالک اگلا معمول حضرت انس دا نوٹ کر کے تے اپنیاں اداواں تے غور کریا جے اپنے آپ نو سیدھا کرن دی کوشش کریا جے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت انس آندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو میں ویکھیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام پانی پینا شروع کرنا لگے نے میرے نبی نے بسم اللہ پڑھ کے گلاس پکڑیا تینا گھٹاں اندر میرے نبی نے پانی پیتا ہے ہر گھٹ دے اوتے میرے نبی نے الحمدللہ پڑھیا اوے فیصلہ آبادیاں معمول بنا لے اپنا گلاس پکنے پانی پیے الحمدللہ ہر گھٹ تے پڑھیا کر حضرت انس آندے نے میں نبی پاک علیہ السلام نو ویکھیا پھر میں اپنی زندگی دا معمول بنا لیا پھر میں جدوں بھی پانی پیتا کردا سا انجی پانی پیندا سا جویں کائنات دا نبی پانی پیتا کردا سی میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دیاں اداواں تے غور کیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے انداز تے غور کیتا ہے حضرت انس آندے نے میری ماں ام سلیم نے مینوں کھجوراں دتیاں تے مینوں آکھیا ام سلیم آندیاں نے حضرت انس نو اے انس میرے پتر اے کھجوراں لے جا نبی پاک علیہ السلام نو میری طرفوں بطور گفٹ پیش کر دیں بطور تحفہ پیش کر دیں حضرت انس آندے نے میں کھجوراں لے کے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرف چل پیا گھر جا کے پتہ لگا نبی پاک علیہ الصلوۃ والسلام گھر اندر موجود نہیں بلکہ میرے آقا علیہ السلام تے ایک درزی دے گھر دعوت دیتے گئے ہوئے نے حضرت انس آندے نے میں مگر ہی چل پیا میں جا کے اس درزی دا دروازہ کھٹکھٹایا دروازہ کھولیا گیا نبی پاک علیہ السلام نے دیکھیا کہ انس آیا نبی پاک علیہ السلام نے اندر بلا لیا میرے آقا علیہ السلام نے اپنے سامنے بٹھا لیا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جدوں سامنے بٹھا لیا حضرت انس آندے نے اس درزی نے میرے نبی دی دعوت کی تھی تے اونے کدو گوشت پکایا ہویا کدو گوشت پکایا حضرت انس آندے نے میں نبی پاک نو ویکھ رہا ہاں نبی پاک علیہ السلام گوشت سیڈ تے کری جا رہے نے میرے آقا کدو نکال کے کھانا شروع کر دیتا ہے حضرت انس آندے نے میں کدو کڈ کے نبی پاک سامنے پیش کر رہا وا اوے او دن جاوے پھر جب تک انس زندہ رہے آوے حضرت انس آندے نے پھر میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس ادا تے عمل کردا رہا وا پھر میں آکھیا کدو میں تینوں بھی پسند کرنا کیونکہ تینوں میرا نبی پسند کردا ہے میں تینوں پسند کرنا کیونکہ تینوں میرا حبیب پسند کردا ہے میں تینوں پسند کرنا کیونکہ تینوں میرا مرشد پسند کردا ہے او فیصلہ آبادیاں اپنی پسند نبی دی پسند
پسند جیسی بنا لے، اپنی نا پسند میرے نبی دی نا پسند جیسی بنا لے۔ اے کوئی وجہ ہے حضرت انس آندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو جدو گئے میری عمر 20 سال دی سی، اس تو بعد میں 83 سال تک زندہ رہا۔ آقا دنیا تو ٹر گئے، 83 سال میرے نبی دا انس زندہ رہا۔ گل سننے والی جے ادھر تک کو مزہ آئے گا، حضرت انس آندے نے ما من لیلۃ الا را فیہا حبیبی۔ حضرت انس آندے نے آقا دنیا تو ٹر گئے، میں 20 سال دا ساں، 83 سال اس تو بعد زندہ رہا۔ کوئی رات انج دی نہیں گزری جس رات مینوں اپنے حبیب دی زیارت نہیں ہوئی، کوئی رات انج دی نہیں گزری جس رات مینوں اپنے نبی دا دیدار نہیں ہویا۔ او پیارے او وجہ کی ہے؟ وجہ اے کہ انس نے میرے نبی دیاں اداواں نو فالو کیتا ہے، انس نے میرے نبی دے طریقے نو منیا، انس نے میرے نبی نال محبت کیتی ہے، انس نے میرے نبی دی تابعداری کیتی ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم او وجہ کیے انس کثرت نال نبی پاک دے درود پڑھیا کر دے سن۔ او اج سانوں بھی زیارت ہو سکدی ہے نبی پاک دی خواب اندر، پر وجہ کیے؟ وجہ اے ہوئی ہے کہ سانوں اپنی سوچ نو پاک کرنا پوے گا، اپنی فکر نو پاک کرنا پوے گا، اپنے رزق نو پاک کرنا پوے گا، اپنے گھر نو پاک کرنا پوے گا، اپنے بستر نو پاک کرنا پوے گا، پھر جا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت ہوئے گی۔ دعا بھی کریا کرو اللہ سانو اپنے نبی دا دیدار نصیب فرمائے۔ پھر میں کہہ جاواں او کوئی شب لا جواب ہووے، شب من رات، او کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے، او کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے، اور رج رج مکھ تکاں کدے بھی نہ کھولاں اکھاں، اور رج رج مکھ تکاں کدے بھی نہ کھولاں اکھاں، مک جان سا پر مکیا نہ خواب ہووے، کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے، او کوثراں دا جام ہووے، پیاسا غلام ہووے، او کوثراں دا جام ہووے، پیاسا غلام ہووے، ساقی کوثر سونا جگ دا امام ہووے، او کوئی شب لا جواب ہووے، اکھیاں چ خواب ہووے، خواب دے وچ سونا مدنی جناب ہووے۔ اور میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، اے انعام ادو ملے گا جدو اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت تے، آپ دی حدیث تے، آپ دیاں اداماں تے غور و فکر کران گے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک رومال سی، اس رومال دے نال میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا پسینہ صاف کیتا سی۔ حضرت انس آندے نے میں او رومال سنبھال کے رکھ لیا، جدوں مینوں اللہ نے مال عطا کیتا، میرا اٹھنا بیٹھنا بڑے بڑے لوگاں چ ہو گیا، لوگ میرے گھر دعوت تے تشریف لے کے آئے۔ حضرت انس آندے نے میرے کولو رومال سی، میں رومال نکالیا، میرے ساتھیاں دوست احباب نے آکھیا انس اے رومال تو بھی لیا کر، کتنا گندا ہویا ہے۔ آندے نے میں وہ رومال پکڑیا، اگ دے اندر سٹ دیتا۔ دوستاں نے آکھیا پتہ نہیں حضرت انس غصہ کر گئے نے، اساں تے ویسے ہی آکھیا سی ساڑن دی کیڑی ضرورت سی، اینو ویسے ہی دھو لیندے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ گلاں سن دے رہے، کچھ دیر تو بعد 10-15 منٹ تو بعد وہ رومال
کڈ لیا اور رومال پھر اسی طرح چمک رہا سی جس طرح نواں ہویا کردا ہے. ساتھیاں آکھیا ماجرا سمجھ وچ نہیں آیا, مسئلہ سمجھ وچ نہیں آیا, طریقہ سمجھ وچ نہیں آیا. وجہ کی ہے؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا وجہ اے وے کہ اس رومال دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا پسینہ صاف کیتا سی. ہن اے جدوں بھی گندا ہو جاندا ہے میں اینو دھوندا نہیں کتے نبی دے پسینے دی خوشبو اس رومال چوں نکل نہ جائے. جدوں بھی ضرورت پیندی ہے اینو میں اگ چ سٹ دینا, اگ میل کچیل صاف کر دیندی ہے. رومال نو اگ نہیں لگدی. کیوں نہیں لگدی؟ کیونکہ اس رومال نو نبی پاک علیہ السلام دا پسینہ لگا ہے. اور جس رومال نو نبی دا پسینہ لگ جائے اس رومال نو اگ ساڑ نہیں سکدی. تے جس صحابی نو میرے نبی دا سینہ بھی لگ جائے, پسینہ بھی لگ جائے, اونچی بولو, اس صحابی نو بھی اگ ساڑ سکدی نہیں ساڑ سکدی. اللہ پاک سانو صحابہ دی سیرت سامنے رکھ کے دے اپنی اپنی سیرتاں سوارن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمد